کہ انہاں دے ہاتھ سرکار نے اپنے ہاتھ نوں انہاں دا ہاتھ کیا ہے. انہاں دے نکاح وچ سرکار دی دو صاحبزادیاں نے. فضیلت ہے پر افضلیت ابو بکر صدیق. سبحان اللہ. افضل صاحب سیدنا ابو بکر صدیق نے. یہ فضیلت ہے مولا علی شیر خدا دی کہ آپ کو سرکار نے فرمایا کہ علی دے چہرے نو دیکھنا بھی عبادت ہے. النظر الی وجہ علی عبادت. علی دے چہرے نو دیکھنا عبادت ہے. وذکر علی عبادت. علی دا ذکر کرنا بھی عبادت ہے. بڑیاں فضیلتاں نے مولا علی دیاں لیکن سب تو افضل ذات سیدنا ابو بکر صدیق دی ذات. حضرات دی وقار بڑیاں شانوں والے سارے صحابہ. افضلیت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دیئے. آپ دی ایک گل سماعت فرماؤ. حضرت سیدنا ابو بکر صدیق اسلام